خطیب آل محمد محترم المقام جناب شرافت عباس راکٹ صاحب انہیں دے فارن بعد مصبر الحمدہ کے رہبر جناب مرتضی عاشق لوٹیاں نے او خطاب فرمائے سی نعرہ تکبیر کائنات خالق دا نام میں بلند آباد نال جاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری منہ ہاتھ بلند کر کے حلالی موالی حیدری مجلس دی قبولیت واسطے مل کے سلوات حکمیں کہ سات اٹھ منٹ دی حاضری انہیں تا دہ منٹ کہ میں سات اٹھ منٹ دی حاضری جتنا میرا حق بنے تو میں نہ بلائے اجازت ہوئے تو بس انتظار ختم تہاڈا ایک منٹ بھی ضائع نہیں سکیدا تے میرے بعد محسن زیادہ ٹائم میں ایک سلوات پڑھو کھلے دل نال آدمیاں زبان سنبھال قلم روک بے لغام نہ بن حسین دے نام تے تھوڑا جی زبان سنبھال قلم روک بے لغام نہ بن صحیح صراط پہ چل منکر امام نہ بن کیوں تیرے وجود میں ہے فاطمہ کے گھر کا نمک علی سے کر کے عداوت نمک حرام نہ بن بسم اللہ بس ایک شعر قصیدے دا دو منٹ تے اس تو بعد دو منٹ بند تے میں طالب دعا ایک صلوات قصیدے علی پڑھ کھلے دے اپنے استاد پوری توجہ دے طالبان تاج ولایت دا میرے پیر نو چھاندا ہے تاج ولایت دا میرے پیر حیدری چھاندا ہے تاج ولایت دا سانی شیر دا لطف دینا نیاز مولا توجہ کرنی ہے کیویں بھائی جندے یار پتر امام نا پوری توجہ میں اپنے پیر دا تعارف کیڑے رنگ نال کرائے شیر تے پوری توجہ کیویں بھائی او جندے یار پتر امام نا جڑے لیک دروغ سلام نا جڑے لٹیاں گئے نہیں میرے آقا علی دیا عزتاں دو لفظ
شام ہو گئی قدیمی آزادار بیٹھے لفظ آدھا پیا بچہ ہوئے اپور گن کے ہاشمی صاحب جرا شام چ بچ گیا گن کے بھائی جتنے جگہ ملے اتنے بہ وجو حسین دے نام پہ بچہ ہوئے اپور گن کے میرا آقا سجاد آ کھڑے اکبر دی جاگی اج بار سفر ہے نا سب تو پہلے چاچا سجاد حسین چاچے عباس دی مزار تے آئے میرے آقا سجاد نے دوے ہاتھ چاچے دی مزار تے رکھن تے جیڑی گل کیتی اس یہ حسین دے نام تے سمجھی سن گی تو بن تا پہلا فکرا ہو سکتا ہے میری سین اتنے ڈھیر سارے منظوری چلے گئے چاچے دی مزار تے آئے دوے ہاتھ چاچے دی قبر تے رکھن اس تے جیڑی چاچے نال گل کیتی اس یہ حسین دے نام تے سمجھے رات رو کے آتا ہے آ قبر تو باہر سجا دے شام چوالا کوئی حال سنا میرا کا سجاد فرمائند ہے چاچا بادو قلم کراؤ کے سم وجنا سوکھا پھوپیاں تے ماما نال شام دے بازار چ ٹرنا بہو اوکھا نہ حال سن میرا ضرور حال سنا قبلہ وقت چاچے دی مزار تے جھڑ گئے رات رو کے آتا ہے کر پل تو گن کے رات رو کے